کے صداقت دا۔ آؤ مسلمان بھائیو توجہ کرو، امام الانبیاء کریم آقا علیہ السلام دے سیارے گار تاجدار صداقت نو اللہ نے او مرتبے عطا کیتے نے، او شانہ دے نال نوازے آوے۔ آؤ مسلمان بھائیو کتاباں دی اندر ذکر ملدا ہے، ایک دن فرشتے شجر طوبہ، جنت دے وچ ایک درخت ہے جدا نام ہے شجر طوبہ، اس درخت دے تھلے فرشتے بیٹھے نے، فرشتے اجلاس پہ کرن، فرشتے گلاں باتاں پہ کرن، فرشتیاں دی میٹنگ ہو رہی ہے۔ ایک فرشتہ بول کے کہندا ہے یا الہ العالمین، میری آرزو ہے میں تیری ساری جنت دی سیر کراں۔ فرشتہ کی یاد ہے میری آرزو ہے یا اللہ میں تیری ساری جنت ویکھاں۔ فرشتے آرزو کی تھی میٹنگ بھی ہوئے شجر طوبہ دے تھلے، جنت وہی درخت جدا نا شجر طوبہ، اس درخت دے تھلے سارے فرشتے بیٹھے جمع ہو کے گل بات ہو رہی، میٹنگ ہو رہی، اجلاس ہو رہا ہے، فرشتیاں دا اجتماع بیٹھا ہویا ہے۔ ایک فرشتے عرض کی تھی یا بارے الہ، اگر مینو انی طاقت دے میں جنی 1000 فرشتے دے اندر طاقت ہے، اینی طاقت عطا کر دے، 1000 فرشتے دے برابر پر عطا کر دے، اللہ میں ویکھنا چاہنا وا، اے طول و عرض ویکھنا چاہنا وا، جنت ساری ویکھنا چاہنا وا۔ رب کائنات وحدہ لا شریک نے، خالق کائنات نے 1000 سال عمر عطا کر، 1000 فرشتیاں دی جناب والا طاقت عطا کر دیتی، 1000 پر عطا کر دیتے نے۔ انہوں فرشتہ اللہ وحدہ لا شریک دے اذن دے نال وہ جناب والا پرواز کی تھی، جنت دے وچ پرواز کر رہے آوے۔ ایک دن، ایک مہینہ، ایک سال، حتیٰ کہ 100 سال، 1000 سال گزر گیا پرواز کر رہے آوے، 1000 سال پرواز کرتا رہا، آخر تھک ہار کے بیٹھ گیا وے۔ جس ویلے پرواز کردیاں کردیاں تھک ہار کے بیٹھ گیا وے، فرشتہ بیٹھے آ اللہ دی بارگاہ فرض کر دے مولا پھر مینوں طاقت دے، 1000 فرشتے دی، 1000 فرشتے دے پر عطا کر، اللہ پر بھی عطا کر، طاقت بھی عطا کر۔ پھر فرشتہ اڈیا، حتیٰ کہ دو جناب والا 1000 سال پھر مسلسل پرواز جاری رہی، پھر بیٹھ گیا، پھر پرواز واسطے اللہ دی بارگاہ یا اللہ پر عطا کر دے، طاقت بھی 1000 فرشتے دی عطا کر دے۔ اللہ نے طاقت بھی عطا کر دیتی، فرشتے پر بھی عطا فرما دیتے۔ جدو 3000 سال اللہ اکبر مسلسل جناب والا 3000 سال جنتی سیر کر دیاں، پرواز کر دیاں، یہ جنتی سیر کر دیاں 3000 سال بیت گئے نے۔ ایک ہی جنت دے ایک محل دے دروازے دے قریب آ کے فرشتہ بیٹھ گیا، اکھاں وچ آنسو آ گئے۔ جنت دے اس محل دے وچوں ایک حور چاہتی پا کے ویکھیا، ویکھ کے پوچھ دیئے اے فرشتیا ایتھے تے رون دا کام ہی کوئی نہیں، اے جنت دے وچ اللہ پاک نے، جنت تے اللہ پاک نے، جنت تے نہ ہی خوشی دائے، جنت تے نہ ہی مسرت دائے، ایتھے اللہ نے خوشیاں تے مسرتاں بخیریاں ہویاں نے، کیوں پیارو نامے؟ فرشتہ کہندا ہے اس واسطے رو رہا ماں، اللہ کو لو 1000 فرشتے دی طاقت منگیے، 1000 پر منگیا وے، 3000 سال ہو گئے نے، میں جنت دی سیر کرن واسطے نکلے آواں، ساری جنت ویکھ لواں، ساری جنت دی سیر کر لواں۔ حوراں جناب والا او جڑی حور ہے، حور او کہن لگی، کہندی ہے فرشتیا کی کرن لگا ہے؟ ساری جنت ویکھن لگا ہے؟ نا اجے تے یارے گار تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق نو اللہ نے جنت وچ جڑی جگیر عطا کیتی ہے او 10 حصے نے، 3000 سال چلدا رہا میں مسلسل، تو تے 10 حصیاں وچوں ایک حصہ بھی اجے نہیں ویکھیا، ایک حصہ بھی نہیں ویکھیا، تو ساری جنت دی سیر کرن ٹریا ہے۔ اے تے نبی دے یارے غار نو اللہ نے جنت جڑی جگیر عطا کیتی ہے او 10 حصے نے، پر تو تے اجے ایک حصہ بھی نہیں ویکھیا، تو ایک حصہ بھی نہیں ویکھیا، تو اجے ایک حصہ بھی نہیں تکیا۔ اللہ اکبر، اینا مقام ہے یارے غار تاجدار صداقت
सैयदना अबू बकर सिद्दीक रदी अल्लाह अन्हु दा ते क्यों ना होवे मेरे नबी नाल प्यार ही बड़ा कीता है ते यारो क्यों ना मिले जिन्नू